جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے 13 تریک دی شام نوں جناب ویڈیو بنا رہے آں۔ ایہہ گلٹیر پٹھا آیا جے، ٹھیک اے۔ تے شکار شکور تے وی لگا تے اک دفعہ ماڑا جیہا چیک کیتا اے کتے نال، 55 کو سیکنڈ دی اوہ وی ویڈیو ہیگی آ۔ کوئی 14-15 مہینیاں دا ہو گیا آ، ٹھیک اے۔ ڈیرے توں آیا جی، شکار اوہناں دی کرن بدولت کہن دے لگا ہویا وا۔ تے نشان نشون وی منہ تے ہیگے، تہانوں اوہ وی میں دکھا دینا آ۔ تے 55 کو سیکنڈ گلٹیر کتے نال چیک وی کیتا سیگا، اگلا کتا بول گیا سیگا۔ ایہہ غالباً 9 یا 10 تریک دی اوہ وی ویڈیو اپنے کول موجود آ، ٹھیک آ۔ تے اسیں جناب تہانوں اس شے دی فل گارنٹی نہیں دیندے، کیونکہ اسیں لیا، ساڈے کول ایہدے ریکارڈ ویڈیو کوئی نہیں ہیگی۔ بہرحال ایہدے منہ دے نشان دسدے کوئی کتا واقعی شکار کھیڈدا رہیا آ، کیونکہ جیہڑے ڈیریاں ڈوریاں تے رہندے نیں نا، اوہ شیر گدڑ گدڑ دا تے عام ای شکار کردے آ۔ تے لونڈا ایہہ میرا خیال کیتا ہویا یا ہیگا آ، اوہ دیکھ لینے آں، کیونکہ رات ساڈے کول آیا سیگا ایہہ۔ ایہہ میں ٹور ماڑا جیہا، ٹور کے لیا ذرا، ماڑا جیہا بھجا ہاں، دیکھ لتاں لُتاں وی چیک کرا دئیے۔ چل لے آ واپس، ہن دور لے گیا، ویڈیو بنانی اے۔ ایہہ 13 تریک دی دوستو فریش ویڈیو جے، راکھی دے حق چ وی چنگا آ، بھونکدا پیندا وی آ۔ تاں کر ماڑا منہ اوئے۔ بس تاں کر، تاں کر۔ اسیں ویڈیو بنائی دی اے نیچرل طریقے نال، جو چیز ہوندی اے اوہی اسیں اگلے نوں دکھائی دی اے۔ اسیں پٹھان والا حساب نہیں کری دا کہ جناب کتے نوں ایڈا وڈا کر دئیے یا انج کر دئیے۔ تے اسیں جو جینوئن چیز ہوندی اے اوہی دکھائی دی اے، تاکہ اگلے نوں ایتھے وی اوہی نظر آوے تے جا کے وی اوہی نظر آوے۔ اور کراسنگ وی کردا وا، کتی وی ایہدے کول اک کراس ہوئی آ، اوہدی ویڈیو وی ساڈے کول موجود آ۔ جے کوئی بچیاں بُچیاں لئی لینا چاہندا ہووے۔ ہن ایہنے کراس کیتی اے، میں کہیا پہلی یا دوجی کتی، اوہناں نے اک کرائی اے، جے نا آپ کو پہلے کر لئی ہووے تاں کجھ کہہ نہیں سکدے۔ اوہناں لیا سدھا کر ذرا، کھڑیاں کناں دے وچ آ، منہ اپر کر، ناساں وکھائیے ایہنیاں ذرا، کالیاں تے لال مکس ناساں نیں، پیلیاں جیہیاں اکھاں ایہدیاں، اوہ تہانوں ہر شے چیک کرا دتی اے بھائی۔ باقی میں ماڑا جیہا تہانوں منہ کھول کے دند دُند وی ایہدے دکھا دینا آ، کیونکہ کتا کھیڈدا رہیا آ۔ اور بس نہیں ہیگا، کھولوں گا منہ میں، میں کھولدا نا۔ ایہہ لو، دند راشکیاں وی پوریاں نیں، ٹھیک آ۔ اے بلیا، آ جا بلیا، آ جا، آ جا، آ جا۔ ناں ایہدا پتہ نہیں کی، ایس تے ویسے بلا کہہ کے آواز مار رہے آں۔ ایہہ جی جیہڑے دوست ویر نے لینا ہووے، کیونکہ بڑے لوکی میرے کول وڈا گلٹیریا منگدے سیگے، کوئی بھائی 8 مہینے، 10 مہینے، سال دا، اس کر کے میں لیا۔ ایدھر کر، میں ایدھر کر، کر لین دے، پچھے کر لین دے۔ تے جیہڑے دوست وڈا منگدے سی گلٹیریا، اوہناں واسطے جناب ایہہ لیا وا۔ قد دا ایڈا وڈا وی نہیں ہیگا، تقریباً ہویا کوئی 20-21 انچاں دا قد ہوئے گا، ٹھیک اے۔ تے اچھی چیز آ، شوق والی آ، راکھی روکھی والے واسطے وی ٹھیک آ۔ جے کسے مال ڈنگر چ رکھنا ہووے تاں مال ڈنگر دا وی رولا کوئی نہیں ہیگا۔ تہانوں اوہ وی ٹیسٹ کرا دینے آں، ڈنگراں دے وچ لجا کے وی تہانوں دکھا دینے آں، ٹھیک آ۔ اسیں تے کیج دے اندر بند کیتا سیگا، ہن کڈھیا نا، مرغیاں شرغیاں دا کسے شے دا وی مطلب نہیں اسیں کہہ سکدے، بالکل ٹھیک آ۔ کیونکہ اسیں وی لیاندے نوں اج 13 تریک آ، میرے خیال 11 تریک دی رات آ، جس دن پاکستان دا تے انڈیا دا میچ سی نا فائنل، 11 تریک نوں اُدن دا آیا تے آہندی اج 13 تریک نوں ویڈیو بنا رہے آں شام نوں۔ ٹور احمد، حویلی لے کے جا ذرا ایہنوں۔ اندر دوئے کتیاں شور شروع کر دینا اے، اوہ وی تہانوں چیک کرا دینے۔ ٹور، ٹور اگے نوں ذرا۔ ٹھیک اے جی، اگے لے جا، اگے لے جا، اگے لے جا، ڈنگراں لے جا۔ ہن تاں بلا کے لے، لڑنا پینا، لڑنا پینا۔ ارے کر لے، ہٹ جا، پھڑ کے لے جا، پھڑ کے لے جا، پھڑ کے لے جا، پھڑ کے لے جا پرے۔ دھیان نال، دھیان نال، قابو کر کے۔ ٹھیک اے جی، ایہہ مال ڈنگر چ وی بھائی لے جاندا جے۔ آہ گاواں دے لاگے آ گیا وچ، وچھے دے ول نوں وی کر دے ماڑا جیہا بھائی۔ ایہہ وی تہانوں چیک کراؤندے آں، کوئی بندے کہندے کہ جانور مال ڈنگر تے نہیں پیندا، ٹھیک اے۔ آہ ویکھ لو، تہاڈے سامنے آ۔ اوہ بنھ دے بھاویں کلے تے اوتھے، اوہ کلے نال بنھ دے اوتھے، بلاواں پا کے نا گل چ، اوہ کلے تے ایداں نہیں، وچ دی نکال سنگل۔ ہاں، ایداں۔ بس اک ول پار دے، چھڈ دے۔ آ جا ارے۔ آہ لو جی، کھلا کر کے بنھ وی دتا جے ایتھے۔ ایہہ چیک کر لو جی، ایہہ ویڈیو اج اپنا فریش 13 تریک دی آ۔ کوئی دوست فریش ویڈیو نہ منگے، کجھ دوست کہندے نیں جی فریش ویڈیو چاہیدی اے، تے ایہہ 13 تریک the fresh video اے۔ جو چیز آ تہاڈے سامنے تہانوں چیک کروا تی جے۔ آہ لو، فیر پچھے کرن لگا جے۔ ایہہ چیک کر لوو، 13 تریک، 9واں مہینہ 2022، فریش ویڈیو۔ جے کوئی شکار والا دوست لینا چاہندا ہووے، اوہدے واسطے وی ٹھیک آ۔ تے جے کوئی مال ڈنگر دیاں ڈیرے ڈورے دی راکھی روکھی واسطے لوے، لبڑیا وا، گندا وا، نہوایا نہویا نہیں ہیگا، ایداں اسیں ویڈیو بنا تی آ، کیونکہ ٹائم اگے اک دو دن نہیں لگا ہیگا۔ تے میں کہیا ہن ویڈیو بنائیے، تینوں دئیے، جاوے اگلے گھر۔ ایہہ غصہ کرن لگا جے اوہ کتے دی آواز سن سن کے۔ شابا بلیا، بلیا شاباش۔ ماڑا کن تے ہتھ مار، شاباش۔ اے بلیا، شاباش، شاباش، شابا بلیا۔ اے بلیا، شاباش۔ لو جی، ایتھے روکی بنھ دے، اوہدی سمیل لے کے تے پچھے کر رہیا ایتھے۔ میل میل دی ہمیشہ گنڈھ لیندا ہوندا آ۔ تے دوستو، ویڈیو تسیں ویکھ لئی، تسلی کر لئی۔ اک واری فیر بھاویں تسلی نال ویڈیو ویکھ لوو تے ساڈے نال رابطہ کرو جناب۔ کارگو دی سہولت نال مل جائے گا۔ جے آ کے لے جانا چاہندے ہو تے جناب تسیں آ کے لے جا سکدے ہو۔ تے فیصل آباد دی اپنی لوکیشن ہیگی اے۔ جیہڑا کوئی دوست آ کے لے جانا چاہوے، اسیں جناب عالی جینوئن چیز تہانوں دکھائی اے۔ جس حالت چ ہیگا، ایسے حالت چ جانور جناب کھڑا جے، ٹھیک اے، فریش پٹھا آ۔ تے نشان نشون تسیں چہرے دے دیکھ لئے ہونے ویڈیو دے وچ پہلے۔ اجازت دیو اپنے ویر نوں، چینل سبسکرائب کرو۔